السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے چینل نو کرو سبسکرائب تے نال بیل آئیکن دے بٹن نو کر دیو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو ویراں تک با آسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو اے پہلے سوئے دی چوٹی لے کے آئے۔ چوٹی دا قد وجود دیکھ لو، ماشاءاللہ بڑے ولاں تھن۔ 10 تو 15 دن مالک دا کہنا سون تے لیندی، 15 تو 20 دن وی ہو سکدے نے۔ باقی چیز تہاڈے کوالٹی سامنے، قد وجود تہاڈے سامنے۔ تھنا جیل تک دودھ نہیں پایا چوٹی نے، بڑی نسلی چوٹی ہے دوستو۔ 2,30,000 روپیہ مالک اس چوٹی دی ڈیمانڈ کرتے ہیں تو کہتے ہیں تھوڑا بہتا پیار محبت کر لا گے چوٹی نے دوستو۔ ہل تک وکنا ہے، قد وجود تہاڈے سامنے، نسل ذات تسی دیکھنی۔ اگر چاہے والی چوٹی کسی میرے دوست بھائی نو پسند آتی، کسی میرے ویر نو پسند آ جاتی ہے تو ساڈے نال رابطہ کر سکتا ہے۔ ساڈا رابطہ نمبر ہے 0304-96-13-234، ساڈا رابطہ نمبر ہے۔ تو مزید ساری اگلی اپڈیٹ واسطے ساڈے چینل نو کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دے بٹن کرو پریس تاکہ ساری ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ دوستو ویڈیو اچھی لگن دی صورت چ ویڈیو نو شیئر تے لائک تے کامنٹس کیتا کرو۔ تو آ دیکھ لو دوستو، ماشاء اللہ چڈا سونا ہے۔ ہل تک 15 دن 15-20 دن مالک دے کہنا سون تے لیندی، تھنا چ تارا نہیں پائیا چوٹی نے۔ قیمت اسی تہانوں دستی دوستو، دوستو 2,30,000 روپئے اے والی چوٹی دی قیمت ہے۔ 15 تو 20 دن 15 دن مالک دے کہنا پکے لے گی۔ پہلا سوا ہے، قد وجود تہاڈے سامنے، نسل ذات تسی دیکھنی ہے۔ ماڑا تو دوستو دیکھ لو، ماشاءاللہ بڑی نسلی چوٹی ہے۔